اس تو بعد کئی عربی انج جڑی غلط گلاں کریندا ہن بندہ آکھے عربی چ بندے آکھنا ہوے با پیشاب کرن آونے ہن اس ویلے بندہ آکھے نہیں عربی اتنے نہیں لگ سکتی بیت الخلا لکھا ہوندا شہراں دے وچ جتھے ون کے ویکھو بیت الخلا یعنی لیٹرین ہن بندہ عربی سمجھ کو سا چومیندا رہے نہیں عربی دا اپنا مقام ہے اس عربی والے پاسے نہیں ای بائی پاس عربی تے غور کرے ساڈا بڑا شوق ہوندا اساں باہر ونجنے دا بھائی یار کسے طریقے قرضہ چاہو کھوتا ریڑی ویچو وڑکی دے گانے تو بھی ویچو بنو باہر جناب اتنے تو پیسے انج لگے ہونے بندہ صرف وہدا پیسے کٹھے کی کتے چھٹی آ رہا یہ سارا بڑا شوق ہوندا لالا جی اللہ معاف کرے یہ واقعہ غلطی انہوں دی جڑے چھٹی آؤندے نا جی میں سوندے سے نا چھٹی جڑے آؤندے نو دو گھوڑا بوس کی لالا کسی دی پائی بھی ہوندی وہ ہوندا ملتان والا وے جڑی راڈو دی کھڑی ہوندی بھی کسے دی لالا جی سونے دیاں چھاپاں بھی کسے دیاں تھلے ملتانی خصہ تے ایک کسے کو جڑ پڑے تو وہ اپنا چلائے دی نے لٹھے دی سلوار دی تے آنا جلے جہاز تو لانا تے ساڑھے بندے اگو کھلوتے ہونے گئے کئی بابے بھی لگ رہے ہیں میں چکا درو کٹے گا ہونا اب جی تو ستا بھی تاریخ میں بچے اس باری من نہیں گنوے نہیں میں ذرا دیکھ سا پنڈی ہون کے جاؤں اب جی چھوڑو ہون سواڈا مقصد ہی کوئی کچھ آرام کرو کچھ نماز پڑھو اللہ نہ کرو بس اس کا میں ہاں چبلاؤ نہیں تے سسوں دسنا با اصل کی تے پتر نہ کول خیر بابے میں بس اوتھے کھن ونجنا اوتھے پیپ لگے ہون جتھے باہروں بندے اوندے نے جی جہاز لاندے اوتھے پیپ لگے ہون 3 انچی دے اوتھے نال بابے کھلار چھوڑنا چل بابا کھلر ہو اس 2-3 منٹ تو بعد بات پوچھنا ہاں کو او پتہ کرے ہاں کہ نہیں جہاز کسی ہوٹل تے کھلو تے نہیں اور نہیں جی بابا جی ہوٹل تے کدے باش اتنے ہواؤس کدے ہوٹل آئے بابا جواب پہ دینا میں بچے میں نہ منے ہوئے پاکستانی تے ہواؤس نہ کھلارے انہاں تا ہر شے ہن ماشاءاللہ ہواؤس تے کھلاری آج تک بندے کو پتہ نہیں لگدا سویرے سبزی گھرن لاندا واپسی تے لفافے پارسل ہو کے آ ویندا نالے جناب چھک بندے بھی آدے پر چلو کوئی گل نہیں چلو کوئی بڑی مہربانی اللہ پاک کو خوش رکھے اتنے بندے مان کے نا جی تو بعد چھٹی والا جڑا بندہ ہوندا پیا پھر اودی ٹورا تے نخرا ویکھنا اگے ٹرالی 2 بریف کیس تو ٹورنا اچھا سمجھ آنا بھائی صرف یا ای بندہ بہندا درخت اتنے چڑھدا نوٹ وڈے تو وڈا کھوندا بس بریف کیس وچ رکھدا رہندا 2 سال لگا رہندا 2 سال تو بعد بریف کیس بھر کے تے آوندا پیا ہوندا ساڈا شوق تے لالا جی ماں 2 مہینے دا موقع اتنے مل گیا میں اتنے ون کے وزٹ ویکھا تے نہ دے حالات ویکھے اللہ معاف کرے اتنے لالا جی جڑا چنگا چودھری نا ساڈے پاکستان دا شام ویلے ٹوٹی کھول کے تے اپنی بنیان دھوندا چودھری لالا جی کوئی نہیں پتہ لگتا آیا بس ہن کر کے کے پکوڑا کریلے آنے چلو 4 گھنٹے آرام کرنا تے 5 بجے وقت وسل ہو بینی تے سارا اٹھ کھلونا کسی دا ناڑا الٹا کسی دا کوئی تے کسی دا کچھ اللہ معاف کرے اتنے بڑا بھی ان چھوڑے دن تاں ماں پیو بھی نہ سنجانے ڈپٹیاں دے وینے تے کھانا کینے لبدا اتنا سارا پیکٹ ہوندا اے کولی اس دے وچ ایک لیگ پیس ہے ککڑے دی ایک لت تے تھوڑا جہا سوربت ایک وچ آلو تو لا تو پارسل لا چھوڑے دن پارسل ہوں کسی نے خدا نہ خواستہ رہ گیا اول تو کئی دی کھیڑی ڈھیک رہ ویندی سویرے بساں کیونکہ بساں جگہ نہیں چڑھنا تو لالا جی انہیں رکڑا کوئی نہیں بھائی اور کیوں نہیں جا گئے گڈی تے نکلنا اس ویلے لالا جی باہر کو کھلو کے فتح نہ کیا جا میرا ناشتہ رہ گئی اس پیچھے ہی تھولنا اے آئے اسے کوئی چھاپ کے آخر بھلا ہو بھی کر کے ڈپٹی
تے اے جڑے ایئرپورٹ تے لاندے اے ٹوراں نہیں ہوندیاں لالا جی اے پچھوں دیاں تکلیفاں بھلو نے اللہ پاک سو خوش رکھے زیادہ نہ ہنسے کرو کیونکہ وہ ڈنگ زندگی دے گھٹ دے رہے